ہاتھ جوڑ امام نے عرض کی تھی، ہاتھ جوڑ امام نے عرض کی تھی، تیرا پیارا حسین ذیشان چلیا چڑھ کے مورے نبوت بین والا، چڑھ کے مورے نبوت بین والا، چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلیا، آویخ سکینہ تے شہر بانو، میرے امام علی مقام نبی پاک دے روزے وال کھڑے ہو کے اشارہ کرے کہ اندرے آویخ سکینہ تے شہر بانو، نالے غازی عباس اکبر جوان چلیا، اسام پھر مسافراں وڑا نہیں، اساں پھر مسافراں وڑا نہیں، تیرے دین تو ہون قربان چلیا۔ تو پھر وہ وقت بھی آیا، میرے آقا حسین حضور بارگاہ چوں گھر آئے، اپنے اہل و عیال نال لیا، مدینہ چھڈ کے جان لگے، تے پھر منظر کی بنیا کہ گلی گلی مدینے دی چیخ اٹھی، گلی گلی مدینے دی چیخ اٹھی، جدوں کربل دا شاہ اسوار ٹریا، اے تے جگر حسین دائی جان داسی، کیویں چھڈ کے بچی بیمار ٹریا، کیویں چھڈ کے بچی بیمار